صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وصحبہ وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وصحبہ وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وصحبہ وسلم اللہم صلی علی میری سا میرے شہادیاں میری سا میرے شہادیاں ارشاد سیراں شہادیاں ارشاد سیراں شہادیاں میری سا میرے شہادیاں میری سا میرے شہادیاں ارشاد سیراں شہادیاں ارشاد سیراں شہادیاں معراج رات نو خود خدا معراج رات نو خود خدا تک دائرہ شہادیاں معراج رات نو خود خدا تک دائرہ شہادیاں معراج رات نو خود خدا تک دائرہ شہادیاں اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وصحبہ وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وصحبہ وسلم اللہم صلی علی سادے وچ شاہ امام سادے وچ شاہ امام سارے نبی شاہ دے غلام سارے نبی شاہ دے غلام سادے وچ شاہ امام سادے وچ شاہ امام سارے نبی شاہ دے غلام سارے نبی شاہ دے غلام رب نے وکھایا جہان نو رب نے وکھایا جہان نو اے عظمتان شہادیاں رب نے وکھایا جہان نو اے عظمتان شہادیاں رب نے وکھایا جہان نو اے عظمتان شہادیاں اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وصحبہ وسلم اللہم
صلی علی سیدنا محمد وعلی آلہ وصحبہ وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وصحبہ وسلم اللہم صلی علی جبریل رہ گئے ویکھ دے جبریل رہ گئے ویکھ دے سدرا تو پار شاہ گئے سدرا تو پار شاہ گئے جبریل رہ گئے ویکھ دے جبریل رہ گئے ویکھ دے سدرا تو پار شاہ گئے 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 سدرا تو پار شاہ یہ دل میں گئے آئے معافی مل جاتی ہے. یہ دل میں ایسے محبت ہے، محبت میں عقل نہیں ہوتی نا. مڑ آوے کوئی جیوے کرن مڑ آوے کوئی جیوے کرنو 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 مڑ آوے کوئی او حقیقتان شہادیاں جیوے کرنو مڑ آوے کوئی جیوے کرنو مڑ آوے کوئی جیوے کرنو مڑ آوے وے کوئی جیوے کرنو مڑ آوے وے کوئی جیوے کرنو مڑ آوے کوئی جیوے کرن مڑ آوے کوئی جیوے کرن مڑ آوے کوئی جیوے کرنو مڑ آوے کوئی او حقیقتان شہادیاں جیوے کرنو مڑ آوے کوئی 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 او حقیقتان شہادیاں اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وصحبہ وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وصحبہ وسلم اللہم صلی علی چن توڑ کے پھر جوڑ دے چن توڑ کے پھر جوڑ دے سورج نو اسر تے موڑ دے سورج نو اسر تے موڑ دے چن توڑ کے پھر جوڑ دے چن توڑ کے پھر جوڑ دے سورج نو اسر تے موڑ دے سورج نو اسر تے موڑ دے سورج نو اسر تے موڑ دے
ذاتی ماتا ہے شاہدہ نور ذاتی ماتا ہے شاہدہ نبی کریم نور ذاتی ہیں سیدنا محمد والا آلہ وصحبہ وسلم اللہم صلی علی طاہر دین اوقات سی طاہر دین اوقات سی کہ سناندہ شیخ نونات جی کہ سناندہ شیخ نونات جی طاہر دین اوقات سی طاہر دین اوقات سی کہ سناندہ شیخ نونات جی کہ سناندہ شیخ نونات جی ایک کرم ہے میرے شیخ دا ایک کرم ہے میرے شیخ دا اے رحمتان شہادیاں ایک کرم ہے میرے شیخ دا اے رحمتان شہادیاں اللہم صلی علی سیدنا محمد والا آلہ وصحبہ وسلم اللہم صلی علی جبریل رہ گئے ویکھ دے جبریل رہ گئے ویکھ دے سدرات پار شاہ گئے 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 جیویں کرنو مڑ آوے کوئی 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 کرن مڑاوے کرن مڑاوے کوئی جیویں کرن مڑاوے کوئی جیویں کرنو مڑ آوے کوئی او حقیقتان شہادیاں جیویں کرنو مڑ آوے کوئی او حقیقت